با شرم با حیا با پردہ میری اسلامی اور روحانی ماؤں اور بہنوں، بڑی مختصر وقت اندر دو احادیث توڑے سامنے پیش کر کے اجازت چاہاں گا۔ آج دیس گے گزرے دور اندر ہر انسان اپنی کسی نہ کسی سوچ اور فکر دے اندر مبتلا ہے۔ ہر انسان دی سوچ اور دی فکر جدا جدا ہے۔ کسے دی فکر ہے میں ڈاکٹر بن جاں، پروفیسر بن جاں، اعلیٰ بزنس مین بن جاں۔ کسے دی سوچے میں وزیر اعلیٰ، وزیر اعظم، ایم پی، ایم این اے بن جاں۔ کسے دیاں سوچاں اعلیٰ گڈیاں ملن، اعلیٰ لباس ملے، رہن سہن ٹیپ ٹاپ بہترین ماحول مل جائے۔ ہر انسان دی فکر جدا جدا ہے۔ دنیا اندر بہت تھوڑی تعداد اندر ایسے لوگ نظر آنگے جنہاں دی شب و روز دی فکر اندر، شب و روز دے منصوبہ ابجاد دے اندر، او دے پروگرام دے اندر، او دے خیالات دے اندر، او دے سارے پلان دے اندر اے بات ہوئے گی کہ یار میری دنیا دی زندگی نالوں ود کے آخرت دی زندگی اچھی ہو جائے۔ بہت کم لوگ ہوں ادھی رات نو دن دا شیڈول بنانے آدھی صبح اٹھ کے ایک کرانگے، لیکن کدی ساڑے شیڈول اندر اے نہیں آیا یار اچانک مر گئے دے اگلی منزل اندر کی کرانگے۔ ساری زندگی امام کائنات، امام المرسلین جناب محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا نو فکرہ امت دیاں، آقا نو فکرہ اپنے یاران دیاں، آقا نو فکرہ اپنے وفاداران دیاں کہ اللہ میری امت دے لوگاں دی دنیا دی زندگی بھی اچھی ہو جائے، آخرت دی زندگی بھی اچھی ہو جائے۔ اسی اپنے واسطے سوچنے ہاں، ساڑا پیغمبر ساڑے واسطے سوچ دے کہ میرے امتیاں دا کچھ بن جائے۔ آؤ ذرا غور فرمانا، حدیث دے الفاظ ہوندے نے، بدر دی سرزمین سیدنا فاروق اعظم سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، حضرت فاروق اعظم بیان فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے اپنے یاراں وال نظر پائی تے آقا دی 13 سالہ مکی زندگی، 2 سالہ مدنی زندگی، 15 سالہ دی محنت بدر دی سرزمین اندر، تعداد روایات اندر 300، بعض روایات اندر 313 اور بعض روایات اندر 319 دی تعداد ہوندی۔ تو ادھر دیکھیا تو تعداد کافران دی ہزاران دی تعداد اندر، تو میرے نبی پریشان ہو۔ سیدنا فاروق اعظم فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آسمان وال حد چکے نے، اللہ نو آوازہ مار دینے، اللہ نال کالا ملائیاں نے، اللہ دے سامنے ترلے پانے شروع کر دیتے نے، اللہم انجد، اللہ میں تیرا نبی تیرے سامنے فریاد کرنا، اللہ جڑا تو وعدہ میرے نال کی دے اللہ وعدہ پورا کر دیویں، اللہ میرے 15 سالان دی محنت دے، اللہ کے درے بردر دی سرزمین اندر میری ساری دی ساری محنت کٹ نہ جاوے، میری 15 سالان دی محنت قربان نہ ہو جائے، اللہم ان تہلک هذه العصابہ، اللہ تیرا نبی آندے اللہ بدر دی سرزمین اندر اگر میری جماعت اے میری جمع پوجی آج قربان ہو گئی، لا
توبت بعد اليوم، اللہ آج تو بعد تیرا نام لین والا عبادت کرن والا دنیا دے کوئی نہیں بچے گا۔ آقا روئی آندے، آقا سوکیری آندے، پیغمبر نو فکر اپنے یاران دیاں نے، اپنے وفاداران دیاں فکران نے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے، آقا اس انداز دے اندر رب دے سامنے کال ملا کے آسمانہ وال نظرہ چکیاں، آقا دی کندے مبارک تو اللہ اکبر چادر نیچے ڈگ پیندیے۔ فاروق اعظم فرماندے نے، صدیق اکبر اگے ودے نے، آقا دی چادر کندے دے رکھی، آقا دے کندے دے تھپکی ماری۔ آقا پریشان نہ ہو، اللہ تواڈے ساتھیاں دی حفاظت فرمائے گا، اللہ تواڈے یاراں دی حفاظت فرمائے گا، اللہ تانوں فتح دے نال اللہ اکبر کبیرہ ہم کنار فرمائے گا۔ بتلانا جانا یارو میرا نبی رو رہے ہے امت لئی، میرا نبی رو رہے ہے اپنے یاراں واسطے، لیکن سانوں فکراں نہیں اپنے آپ دیاں۔ میں تے محبت نال کیا کرنا، امت لئیو ہر ویلے خیراں منگیاں، اینا لئی دعاواں اٹھے پیراں منگیاں، امت لئیو ہر ویلے خیراں منگیاں، اینا لئی دعاواں اٹھے پیراں منگیاں، فلکاں اتے پہنچ کے بھی خیراں منگیاں، فلکاں اتے پہنچ کے بھی امت نو بلایا ہی نہیں، آپ جیسا سونا رب نے بنایا ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ، میرے ویرو میرا نبی رو رہے امت لئی، اللہ دا قرآن آندے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اللہ دا قرآن آندے محبوبہ امت دے غم اندر کدرے تُسی اپنے آپ نو ہلاک ہی نہ کر لو، اتنیاں فکرہ میرے نبی نو بنے امت دیاں۔ سنن نسائی دے اندر حدیث ہوندی ہے، حضرت علامہ البانی نے حدیث نو صحیح کیا ہے، حضرت شداد بن ہاد سب کہہ دو نا رضی اللہ تعالیٰ، حضرت شداد فرماندے آخری حدیث دے میری بات ختم، لیکن ویرت حدیث میں بڑے جے تو انہوں سبق دینا چاہنا۔ صحیح حدیث علامہ البانی نے حدیث نو صحیح کیا ہے، حضرت شداد فرماندے نے اللہ دے نبی کو ایک صحیح بندہ آندہ ہے، عرابی بندہ، پینڈو بندہ، دیاتی بندہ، اللہ دے نبی کو لاندہ ہے، آقا نو فرماندہ ہے سونیاں بیٹا تو توجہ میرے اللہ، اے چھوٹے گلنا شلنا چھڑ دے، دھیان تیرے میلے درہ کر، توجہ کر شابہ، اے ببلو ادھر دھیان کر شابہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے شداد فرماندے نے ایک عرابی آندے، عرابی آکے آندہ سونیاں کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو، تابعدار بنا لو، فرما بردار بنا لو۔ آقا کلمہ پڑھان دینے، اے عرابی کلمہ پڑھ لیندہ ہے، کلمہ پڑھن تو بعد چلا جاندہ ہے۔ اللہ دے نبی اپنے یارانو بلایا، فرمایا او میرے پروانے ہو، اے جڑا بندہ کلمہ پڑھ کے گیا ہے، نواں کلمہ پڑھیا مسلمان ہوئے، اے دا دھیان رکھے آجے، اے دا خیال رکھے آجے، کوئی بندہ انہوں تکلیف نہ دے وے، اگر کوئی انہوں تکلیف آوے تسی انہوں تکلیف نو دور کرنے۔ کلمہ پڑھن والے یار دیاں اتنیاں فکرہ میرے نبی نو، تھوڑے دن گزرے، آقا نو فرمان لگی آقا
اگر ہجرت کر کے تسی مکہ چھوڑ کے جاؤ میں تواڈے نال مکہ چھوڑ کے ہجرت کرن واسطے جان واسطے تیار ہاں۔ اللہ دے نبی دے حکم تے ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینہ طیبہ دے اندر چلا جاندا ہے۔ بدر دا مارکا ہوندا ہے، اللہ پاک اپنے پاک پیغمبر نو فتح دے نال ہم کنار فرماندے نے، مال غنیمت ملدا ہے۔ اے مال غنیمت میرے محبوب پیغمبر جناب محمد سب کہہ دو نا صلی اللہ علیہ وآلہ وسلم اے مال غنیمت دا مال پکڑ دینے، آقا فرمان دینے اے غنیمت دا مال پکڑو، او جڑا عربی ثیابی ہے او دے کر دے اندر دے کے آؤ نا۔ اللہ اکبر، صحابہ نے مال پکڑے ہے اور ویکھو نا پیغمبر نو فکراں اپنے یاراں دیاں اپنے وفاداراں دیاں۔ اج دا بندہ کوئی بندہ مال ملے کلا ہڑپ کر جاندا ہے، لوکاں دا مال کھا جاندا ہے، لیکن میرے پیغمبر نو فکراں اپنے یاراں دیاں اپنے وفاداراں دیاں۔ اے صحابی رسول اے غنیمت دا مال پکڑ دینے، او دے کار اندر جا کے دیندے نے، دروازے تے دستک کی، دروازہ کھولیا، جناب اپنا حصہ لے لو۔ آندہ جناب حصہ کا دے، فرمایا اللہ دے نبی نے کلایا ہے اے بندہ لالچی نہیں، خود غرض نہیں، اپنے آپ دیا فکرہ رکھن والا نہیں، او مالی غنیمت پکڑ دے، سدھا چک کے نبی دی دربار اندر آ جاندے، زارو کدار رونا شروع کر دیندے۔ اللہ دے نبی جی کدرے توانو غلطی لگ گئی ہے سونیا، میں دنیا دا مال بٹورن واسطے کلمہ نہیں پڑھیا، سونیا میں دنیا دیاں دولتاں سمیٹن واسطے کلمہ نہیں پڑھیا، سونیا میں دنیا کٹھی کرن واسطے ہجرتاں نہیں کیتیاں، سونیا میرے دل دی آرزواں پوچھنا چاہندے ہو تے پوچھو، میں کلمہ پڑھے اس واسطے کافران دا تیر میری گردن دے لگے، اشارہ اپنی گردن مل کر دے، آقا میرا دل کر دے ایتھے گردن دے تیر وجے مینوں شہادت دا منصب ملے، میں شہادت دا جام پی کے رب دی جنتاں دا وارث بن جاواں۔ اللہ اکبر کبیرہ، صحابہ نو فکراں ویکھنا اپنے رب نو راضی کرن دیاں، جنت حاصل کرن دیاں، تے میرے نبی نو احساس دینا اپنے پروانے آندا، حدیث دل بازوں دینے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانہ گل بڑے دھیان والی جے۔ تھوڑے دن گزرے میدان مقتل دے اندر اللہ اکبر کبیرہ جام شہادت نوش فرما لیندے، میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اے دی لاش نو چک دینے، نبی پاک دے کو لے کے آ جاندے نے، اللہ دے نبی دی لاش نو دی میت نو ویندے نے، آقا پہچان لیندے نے پروانے ہوں اے اوہی عربی صحابی نا جڑا ہجرت کر کے آئے، اے اوہی صحابی نا جنہیں اپنے رب کلو جنت دا اللہ اکبر کبیرہ شہادت دا سوال کی دے۔ صحابی فرمان دے نے ہاں سونے آئے پروانہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جیکھیا نا او دی گردن وال، جڑی گردن والوں نے اشارہ کی دا دی، اللہ ایتھے تیر وجے میں جام شہادت نوش کر کے رب دی جنت دا وارث بن جا۔ حدیث دے الفاظ ہوندے نے، سرور کائنات نے دی گردن وال ویکھیا، جتھے انہیں اشارہ کیتا دی رب نے تیری اتھے لگوا چھڑیا، صحابہ دیتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، آقا دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے، گھر بار بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ اکبر، سفران دے وچ جنہیں مونڈیاں دے جایا ہے،
ڈنگ مارے کالا ناگ یار نہ جگایا ہے اج بھی آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرت کی طرفوں 20 منٹ دا ٹائم سی میرا وقت مکمل ہو چکی ہے اللہ کی دعا ہے اللہ جو سنیا سنایا اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے سارے درس دا لب لباب کیا ہے ایک مسلمان نو اپنی ذات تو ود کے دوجے مسلمان دی فکر رکھنی چاہی دی اللہ دے محبوب نو اپنے آپ نلو ود کے اپنے صحابہ دی فکر رہا کر دی اور پیغمبر نے اپنے وفاداران دی دنیا دی زندگی نو بہتر بنان واسطے فکران رکھیاں اور آقا نے فکران آخرت بارے بھی رکھیاں حدیث تی الفاظ ہوندے نے رات دا پچھلا پہرے آقا روئی آندے تے قرآن دی آیت پڑھی آندے ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ انہا لوگانو اللہ میرے یارانو میرے وفادارانو تو عذاب دیں تے تیرے بندے نے اگر تو انہوں معاف کر دیں تے اللہ تو جو چاہیں کر سکنا ہے تو انہوں کو پوچھن والا اور آقا فرمان دے فکران ہی تھے ہی نہیں بلکہ میں شردہ میدان ہوئے گا میں عرب دے عرش دے سامنے سجدے اندر ڈگ پانگا اور اللہ دے سامنے نہ جانے کتنی دیر پیار مانگا اتھے کچھ الفاظ اللہ میں نو سکھائے گا میں وہ بولاں گا تے اللہ پاک میں نو کہن گے ارفع راسک سونیاں ذرا سر چکو نا جی اللہ جی اللہ آکھن گے سل توتا سوال کر میں دیاں گا اشفا تو شفا سونیاں سفارش کرو میں سفارش قبول کراں گا تے آقا فرماندے نے اتھے میں اپنے ذات دا سوال نہیں بلکہ میں اتھے بھی سوال کی کراں گا رب امتی اللہ آج میں نو امت دے بارے چ راضی کر دے اللہ میری امت دی خیر کر دے اج یارو پیغمبر دی ساری زندگی امت لی خیر منگدیاں گزر گئی اج اسی پیغمبر دی اس حدیث تے آقا دی سنت تے عمل کردے ہویاں کتنا پیغمبر دی امت دا خیال کیتا ہے خود نماز پڑھ لیا نے کافی خود روزہ رکھ لیا کافی نہ ویرو اپنے دوسرے مسلمانان دے دکھ درد دے اندر شریک ہو جاؤ جے میں سیلاب آیا ہے دکھ دی اس گڑی اندر آؤ انہا دکھی لوگاں دا سہارا بن جاؤ میں بار بینر پڑے ہے بار ایک گلہ پیا وکھے ہے کلیجے دے ٹھنڈ پہ گئی حضرت سلفی صاحب نو اللہ پاک صحت و ایمان والی لمبی زندگی دے پچھلے سال میں اور انہاں مل کے ماشاءاللہ دو تین سال پہلا جدوں سیلاب آیا سی اسی مل کے بڑی جی الحمدللہ متاثرین واسطے امداد بھی کٹھی کی تھی اور الحمدللہ جماعت دے ذمہ داران دی نگرانی اندر متاثرین دے اندر جا کے الحمدللہ توڑا دیتا مال راشن تقسیم کیتا ہے اس طرح اس سال بھی دیکھو یہ وزیر آباد چنیوڑ دا علاقہ ادھر قصور دا علاقہ ادھر بنیر دا علاقہ جنوبی پنجاب رڑ گیا ہے لوگاں دیاں فصلاں برباد مال مویشی ترباہ برباد ہوگی دکھ دی تکلیف دی اس کڑی اندر سڑا سارے اندر حق بن دے انہاں متاثرین دی مدد کریے اللہ اس مرکز نو رہتی دنیا تا قائم دائم تی آباد فرما اللہ اس مرکز دے بانی میرے استاد محترم میرے مربی فضیلت الشیخ حضرت مولانا رفیق سلفی رحمت اللہ علیہ رحمتاً واسعہ اللہ ان دی قبر تے کربڑ رحمتاً دا نزول فرما اور میرے بڑے ہی پیارے دوست میرے وفادار ساتھی دکھ درد دے ساتھی اسر یسر دے ساتھی اللہ اکبر میں کماں تے میرے ہمراز ساتھی حضرت مولانا عبد القدیر سلفی حافظہ اللہ تعالی دین دی خدمت کر رہے نے میرے جیسے نہ چیز نال پیار کر دے اللہ تو انہاں دی زندگی علم عمل دی حفاظت فرما اللہ دے اندر برکت فرما اللہ اس مرکز نو رہتی دنیا تک قائم دائم آباد فرما جنہاں ساتھیاں مل کے آج دا پروگرام ترتیب دیتا ہے
اللہ سب دیاں کاوشاں کوشاں نو قبول و منظور فرما۔ اور میں توڑا مشکور ممنون ہاں تو سا وقت کڑے ہے مجھے ایسے نہ چیز دیاں باتاں سنیاں، اللہ قرآن و حدیث دیاں باتاں جو سنیاں سنائیاں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔